ختم ہوئی۔ خطیب ابن خطیب، استاذ العلماء، دین کا درد رکھنے والی شخصیت، جتنا خوبصورت نام ہے اتنی خوبصورت شخصیت، کسی تعارف کے محتاج نہیں، کیونکہ آپ کا نام بہت بڑا تعارف ہے۔ میں علامہ صاحب کو دعوت، نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر۔ آخری خطاب ہے تے علامہ صاحب دا خطاب ہے، تے تھوڑا دیر جا کے داد دے چھڑو، یاد روے ایندہ سال تک، تے پنڈ گئے ساں ماشاءاللہ نا بڑی محبت نال سبحان اللہ آکھیا سی۔ نعرہ بلند کرو ہاں، نعرہ تکبیر، ہور تھوڑا جا زور لا کے، نعرہ تکبیر۔ حضور، میں اگر آپ کی اجازت ہوئے تو میں کل کر لواں۔ میں نا ایک علاقے چ گیا، علامہ زاہد صاحب جان دا اتفاق ہویا، میں کیا زور تھے بندے کدو بول دینے، وہ بھی نہ چپ کر کے بہ رہے سن، سمن بکمن ام یون فہم لے یار جی ہوں۔ میں کہا جی اتھے بندے کدو بول دینے، بندے نے اتھے بندے جدو کتیاں دی لڑائی ہوں دی ہے نا، او دو بندے بول دینے۔ میں کہا جی ٹھیک ہے بولا، پھر جان جی علاقے چی اتفاق ہویا، میں کہا اتھے بندے کدو بول دینے، اندر اتھے بندے جدو ککڑاں دی لڑائی ہوئے او دو بندے بول دینے۔ میں کہا جی بولا۔ حضرات، ایک جملہ سمجھانا مقصود ہے صرف، گل چنگی لگے تے سبحان اللہ۔ میں کہا جی بندے اتھے کدو بول دینے، اندر حضرت اتھے کدو کتیاں دی لڑائی ہوئے او دو بندے بول دینے۔ میں نا شالہ کٹ گئے او زبان جی کتیاں دی لڑائی واسطے تے بول دے، ککڑاں دی لڑائی واسطے تے بول دے، سلامت روے او زبان جی حسین واسطے بول دے، حسین دے نانے واسطے بول دے، جڑا حسین واسطے بول دے تے حسین دے نانے واسطے بول دے، کیونکہ ہم ہاتھ منافق سے ملایا نہیں کرتے۔ حضور، ہم ہاتھ منافق سے ملایا نہیں کرتے، بے فیض قدر میں چایا نہیں کرتے، ہم ہاتھ منافق سے ملایا نہیں کرتے، بے فیض قدر میں چایا نہیں کرتے۔ ارے دیتا ہے خدا، لیتے ہیں اولاد علی سے، بے پیر کا ہم رزق کھایا نہیں کرتے، اس لیے ہم کہتے ہیں کہ تیرا کھاما میں تیرے گیت گاوا یا رسول اللہ، تیرا میلاد میں کیوں نہ مناوا یا رسول اللہ۔ حضرت علامہ مولانا فیصل ندیم کیلانی صاحب، خطیب اعظم آفتاباد، استقبال، نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، علماء اہل سنت۔ الحمد لله والصلاة والسلام على محمد وعلى آله وأصحابه المتأدبين السلام على أبي حنيفة وأحبابي أما
فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله فقد اهتدوا صدق الله العظيم. لي خمسة أطفي بها حر الوباء المصطفى والمرتضى وبناهما والفاطمة ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا. خذ يدينا سهل لنا أشكالنا. إمدادكم از بحر غم آزادكم، در دین دنیا شادكم. يا عبد القادر جيلاني شيئا لله، قد قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بیلی کوشش کرو جے کوئی کپڑا ٹوپی ہے تے سر کج لو، تسی مالک دی بارگاہ چاہے تے جڑے نوجوان پیچھے ہو ذرا اگے ہو جاؤ، تسی بھی اگے آ جاؤ، اگے ذرا بزرگ بیٹھے رہو، بزرگ جتھے بھی آؤ بیٹھے رہو، نوجوان اگے آؤ، بزرگ جتھے بھی آؤ بیٹھے رہو، نوجوان اگے آ جاؤ، بیٹا تسی بھی نکر چو اگے آؤ، مہربانی ہوئی اچھے خاندان دے لوگو اگے آ جاؤ، مہربانی مل کے ذرا درود پاک پڑھو ذرا. الصلاۃ والسلام علی دل محبوبا سارا
कदी ले महबूबा सारा कदी ले महबूबा सारा कदी ले महबूबा सारा कदी ले महबूबा सारा दिन फिरन गरीब दे साढ़े वल नीमा मुहाना साढ़े वल नीमा मुहाना साढ़े वल नीमा मुहाना साढ़े वल नीमा मुहाना या सैयदी या रसूल अल्लाह साढ़े वल नीमा मुहाना साढ़े वल नीमा मुहाना दिन फिरन गरीब दे मेरे मुंह तो उड़े गई लाली नई वारी आई हाल मेरे मुंह को उड़े गई लाली नई वारी आई हाल असि बैठे बल कतारा असि बैठे बल कतारा असि बैठे बल कतारा असि बैठे बल कतारा या सैयदी या रसूल अल्लाह असि बैठे बल कतारा असि बैठे बल बैठे बन कतारा जिदे दिल च शौके मदीना ओ बंदा बोले मेरे नाल असी बैठे सफर मदीने दा डेर कई नहीं जे कर मुकदरा च फेर कई नहीं मैं आप वल जाते वन नहीं सकदा हुजूर सतल ते देर गए मदीने दे रावे ओ चक्के नहीं पैंदे मदीने दे रावे ओ चक्के नहीं पैंदे मदीने दे रावे चक्के नहीं पैंदे करम दिया छल्ला धक्के नहीं पैंदे करम दिया छल्ला धक्के नहीं पैंदे तू जो कुछ भी मंग ले मदीने तो मंग ले मदीने दे मंगते हो धक्के चवालो नहीं तेन मां के सीने च मिलने वाले नूर दे पहले कतरे की कसम जड़ा मां नबी अली की वफा च पिलाया है जोर ला के कह दरा सुभान अल्लाह नहीं है मिल क्या खो दरा सुभान अल्लाह असा वेखे सजना ते गलिया मोहल्ले बली गोस बैठे बली गोस बैठे सिलहमान मल्ले फरिश्ते भी चुक चुक फरिश्ते भी चुक चुक फरिश्ते भी चुक चुक फरिश्ते भी चुक चुक पेंदे सिफल्ले रब भी तुरोता तोहफे सिफल्ले रब भी तुरोता तोहफे सिखले नबी दे शहर दी तुकी शान पुछले नबी दा शहर है बस बल्ले बल्ले
تن میرا یہ تن میرا اے تن میرا جے کنگی ہووے ہووے تے میں زلف کریم دیواں پوش مڑھے دی پوش مڑھے دی بن جائے جتی تے میں سرکار دے قدمیاں جے سونا سونا مڈ دکھ وچ راضی تے میں سکھ نو چلے داواں غلام فرید کتے مل جائے سونا اون رو رویا سنا اسی بیٹھے بن کتارا اسی بیٹھے اسی بیٹھے بن کتارا اسی بیٹھے بن کتارا دن پھرن غریباں دے میری روندے آئیں وہاں نئی خوشیاں شکل وخائیں میری روندے آئیں وہاں نئی خوشیاں شکل وخائیں ساڈے گھر ویاں بہار تیرے سد کے آن بہارا تیرے سد کے آن بہارا تین میں ماں دے سینے چ ملنے والے تو کی قسم دیتی ہے ہاتھ چا کے دل لا کے میں نکا تیرے سد کے آن بہارا تیرے سد کے آن بہارا تیرے سد کے آن بہارا یا سیدی یا رسول اللہ تیرے سد کے آن تیرے سد کے آن دن پیرن غریب دے جڑی دل جڑی دل جڑی دل جڑی دل جڑی دل جڑی دل میرے دل جڑی دل جڑی دل جڑی دل دی حالت ہوئی نہیں جاندا اجمل کو جڑی دل جڑی دل جڑی دل جڑی دل جڑی دل جڑی دل دی حالت ہوئی نہیں جاندا اجمل کو ساڈے دل دیوں جو تارا ساڈے دل دیوں جو تارا بلکہ انج کما تے زیادہ مزہ آئے گا تیبا نل جو تارا تیبا کوئی تیبا نو مایا ایک سونا تو لگنے جفیر میں تم دو جفیر میں تم دو جفیر میں تم خواجہ حمید الدین سیالوی قبلہ دی زبان دا شعر کوئی مٹی کما دے دی
कोई मोड़ी कमा दे दी कोई मोड़ी कमा नाले साडा माही लग दे नाले जाफरिया तैबा नर जोड़ो तार बोलो मिलके मैं नल तैबा नर जोड़ तैबा नर जोड़ दिन फिरन गरीब दे अजमल कादरी फैसलाबाद का शायर अहले सुन्नत दा पंजाबी आंगे चोने छोटी बहर च खूबसूरत लिखिया मगर इस पूरी नात जड़ा कलाम मेरे तक पहुंचे है ये चहले बैत ते सहाबा दा जिक्र नहीं तो मैं दो नंबर सुनी नहीं एक नंबर सुनी हां अहले बैत दा नौकर हां ते सहाबा दा आशिक हां शायर ते नहीं ते नौकर ते आवाना ये जुमला मेरा अपना है जरा गौर ना सुनना सिद्दीक उमर उस्मान हैदर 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 तुम सबसे के जा जिन्हों चौधरी शुजात अला मरज लाहे के उन दावत ने जिदे दिल में गाजी मुमताज बसता है उच्ची आखो सुभान अल्लाह गैरत ना बोलिया करो यार सिद्दी उमर उस्मान हैदर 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 तुम सद के जा ना बोलोगे तो मैं फिर की कह सकांगा मगर जुमला फिर सुनना मेहरबानी होगी सिद्दीक उमर उस्मान हैदर तुम से देखे जा तेरी आदत मैं वफादार उच्ची आखो यार सुभान तेरी आदत मैं वफादारा तेरी आदत मैं वफादारा हाथ बार करके कह मेरे नाल तेरी आदत मैं वफादारा तेरी आदत मैं वफादारा तेरी आदत मैं वफादारा तेरी आदत मैं दो शेर में पढ़ने तो उस तो बाद फिर मैं हदीस पाक पढ़ी होनी क्योंकि वक्त काफी हो चुके हैं जितने मैं हूं मैं तो सारे काम आप ही कर लेना चलो बहरहाल मैं दो शेर पढ़ने तेरी आल दा मैं हजरत अलामा मौलाना फेसबुक से तो हम को नहीं सुने जो मैं अगले शेर पढ़ने लगा जागदे हो ना लफ्जा का कतल ना करे अरे क्योंकि बुजुर्ग आंदे ने जिन्हों गल समझ ना ना आवे या जड़ा गल की कदर ना करे उन गल सुनाई दी नहीं मैं जुमला बोलन लगा मैं वेखांगा तुसी के सेंस नाल सुन रहे हो शौर सुबह अजल को हुसैन कहते हैं अरे तुम सिर्फ सुबहाना ला के तुम अजे लफ्जा की गहराई है मैं फिजिकली डॉक्टर हाँ तो मैं पता है फेस इंप्रेशन की नहीं शौर सुबह अजल को हुसैन कहते इन मैं यूज करांगा बेटा तू इन उत्थे चलाना जिते मैं इशारा कर शौर सुबह अजल को हुसैन कहते शाह जी एवं छेड़िया मुमतियां
شعور صبح ازل کو حسین کہتے ہیں، عمل کے حسن عمل کو حسین، تجھے بھی کی کر دیو پھر، کی کر دیو پھر، تے میرے سامنے بیٹھ کے جا بندہ بولے آنا نا وہ ٹور جاؤ نا جاؤ کار جڑا بولنے والا وہ بولو ایتھے اج تے بولنے آئے ہیں، عمل کے حسن عمل کو حسین کہتے ہیں، الحسین منی پڑھ کے مت رک، اے ملا من الحسین بھی پڑھ، الحسین من پڑھ کے مت رک، اے ملا من الحسین بھی پڑھ، رسول اپنے ہی کل کو حسین کہتے، مدینے والے دی سو تسی اجے بھی لفظاں وچ خوبے نے، میں پنجابی گل سمجھانا تسی نہیں اردو نہیں گل بنے گی، پنجابی گل سمجھانا، اگدے رخ نے دوویں زمین اتے ایک امب تے دوجا بکین ہوندا، ایک مرد زمانے لئی شرم ہوندا، دوجا زندگی دا نصب العین، شاعر کچھ ہور لکھیا سی میں کچھ ہور پڑھن لگا، لکھن چوہون لکھن چوہون ہم شکل جن این این ہندا گین، این این ہندا گین، بولو ذرا ذرا بولو یار، این این ہندا گین، این این ہندا گین، جڑا تخت بچائے یزید ہوگا، جڑا دین بچائے حسین، تیری آل دا میں وفادارا، تیری آل دا میں وفادارا، تواڈے تے پڑھنا فرض نہیں واجب نہیں، جے تساں نہ پڑھیا تواڈے اسلام نوں کوئی خطرہ نہیں، کسے قسم دی تانوں کوئی شری کوئی مسئلہ ہی نہیں، تانوں پرابلم آ منڈے اج کل دے اندر ٹینشن ہی نہیں، سو سمجھو کہ نہیں سمجھو، اس واسطے بزرگاں نوں معافی، بیماراں نوں معافی، جنہیں نہیں پڑھنا انہوں بھی معافی، تیری آل دا میں وفادار، ہاتھ بندہ ہو میرے نال مسجد کھڑا کرے، جنہیں حشر والے دیہڑے بھی اینج انگلی کھڑی کر کے کہنا سونے میں آیا جی، اینج ہاتھ کھڑا کرو ذرا اینج، میں وہ زیارت بزرگوں کو معافی ہے، جوانا نہ میری گل ہے، لتے نو چکیو ہاتھ دی قسم لگی ہوں زور نال کہ، ہاتھ پاوے تھلے کر پاوے اٹھا، مل کے کہہ میرے نال، تیری آل دا میں وفادارا، تیری آل، تیری آل دا میں وفادارا، تیری آل دا میں وفادارا، تیری آل دا میں، تیل نانی دا بچایا اے علی دے پتروں، چڑھ کے نیزے تے قرآن سنایا اے تیری آل دا میں، تیری آل دا میں، تیری آواز کربلا والے بابے کو جائے، انہاں دی زری چپ کے مدینے جائے، زور لا کے تیری آل دا میں، تیری آل دا میں،
वफादारा तेरी आले दम है वफादारा बेदम यही तो पांच है मकसूद कायनात तेरी आले दम है क्या बात रजा उस जमनस्ताने करम की जहरा है कली किसी में हुसैन और हसन खून तेरी आल तेरी आल दिन पीरन गरीब दे असी बैठे बल नकताना असी बैठे बल नकताना दिन पीरन गरीबा टोपी है टोपी رب ذو الجلال وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت ابدا ابدا ذو الجلال والاكرام لا شريك له لا ضد له ولا ند له ولا فوق له ولا تحت له ولا يمين له ولا يسار له ولا جسم له ولا جسيم له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له رب ذو الجلال دي حمد لم يزل اور لا يزال تو بعد لا تعدا بے حساب درود و سلام بحضور نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین محبوب رب المشرقین والمغربین جد الحسن والحسین مولانا و مولا الثقلین ابو القاسم جناب محمد مصطفی کنز من کنز اللہ سر من اسرار اللہ نور من نور اللہ علیہ التحیت و الثناء آقا کریم آقا لجپال علیہ السلام و السلام اپنی مقدس اور مبارک بارگاہ نور ناصد حضور حدیعہ درود و سلام و حدیعہ نعت و منقبت عقیدتن محبتن نظرانتن عرض کرنے تو بات ارباب فکر و دانش حاملین عقائد قرآن و سنت ادب خردگان نگاہ محبت غیور مسلمان بھائیو لائق سب تکریم و تسلیم و تعظیم عزیز بزرگ انتہائی بالخصوص جملہ علماء اکرام ذی احتشام لائق سب احترام زینت منبر و محراب ایک لمبی فہرست خوبصورت دمک دے چمک دے چہرے سب رب تعالی حضور دے دین دی عزت دست کا عزت عطا فرما گلے گلستان سعادت رخ برگ گلاب چمنے دہر دے امام سیداں دے سلطان علی پور سیدان دے لاڑے دے لختے جگہ قبلہ شاہ جی حفظہ اللہ و ادام اللہ ذلہ علیہ و علینا و علی کل ملت اہل سنت والجماع آمین ثم آمین آپ جلوہ فروز ہیں سائیں قدمان و اطلاع کے بڑی معذرت ماں پہلا ویکھیا نہ زیارت کیتی ہے
تساں تشریف لائے میں اس وقت اٹھ نہ سکیا میں ہاتھ جوڑ کے سارے سامنے معافی چاہدا اللہ تعالی سلامت رکھے میرے سونے نبی پاک دے صدقہ آباد رکھے اج دا ایک خوبصورت گلستان نور و نکھتا ماحول جدے دائی اور جدہ سبب اس گاؤں دے میرے بزرگ نوجوان شہزادے خصوصاً فخر ملت مخدوم اہل سنت شمس وفا پاسبان فکر رضا حامل نظریہ مجدد الفیسان انتہائی قابل تکریم حضرت قبلہ علامہ قاری محمد زاہد صاحب زاد اللہ عزہ و شرف و عمر بحق النبی المصطفیٰ والمرتضی و ابناہما والفاطمہ رب تعالیٰ آپ نو بھی سلامت رکھے میرے سارے بزرگانو سلامت رکھے چھوٹیاں بچیاں تو لے کے شہزادیاں نو اللہ سلامت رکھے خصوصاً میرے علماء دا گلستان آباد تے شاد روے گفتگو دا پہلا جملہ میں اے بول رہے ہیں نبینیاں دی ایک جماعت سی کسے صاحب علم پوچھیا ہاتھی وے کیا رہے انہیں گزتے انے ہیں اسی کی تو وے کیا اے بہت بڑے ایلیٹ کلاس پینلس بیٹھ کے کرنا لی گل سی جڑی میں توڑے نہ کر رہا توڑے چیسے لوگ بیٹھے ہیں جڑے ذمہ دار لوگ توڑے چیسے بزرگ بیٹھے ہیں جڑے کئی دی تربیت کرنے دے توڑے چھ علماء ایسے بیٹھے ہیں انہیں کہا ستے انہیں آسان کی بدل لگنا انہیں کیا سی تو انہوں وہ خواہ دینے ہاتھی بڑی گل ہے جو تسی ہاتھی وہ خواہ ہوتے پھر تو بڑی گل ہے کمال ہو جائے گی پھر ہاتھی انسان دوست جانور ہے انہاں ہاتھی نو لیا یا نبی نے انہوں کو لے گئے کسے نبی نے ہاتھی دی سونڈ پھڑی کسے لات پھڑ لے کسے پچھلی لات نو جفا مار لے کسے دے پیٹ نو جفا مار لے کوئی پشت چڑھ گیا کسے دی پشل پھڑ لے ان اپنی اپنی منشا دے مطابق جتنی دسترس حاصل کر سکتے انہیں کر لیں کچھ ویلا گزرے کسی بزرگ پوچھا ہاتھی کی انجد ہے جنہیں سونڈ پڑی سے انہیں کیا ہاتھی تے انجد ہے دوجہ دے چھوٹ بول دے جنہیں لت پڑی سے انہیں کیا چھوٹے بول دے ہاتھی تے انجد ہے جنہیں میں وے کھے جنہیں پیٹ نو جپا مارے سے انہیں کیا سارے چھوٹ بول دے ہاتھی تے انجد ہے جڑا پشت چڑھے انہیں کہا سارے چھوٹ بول دے ہاتھی تو میں جو ایک ہے انہ کی تو ایک ہے جنہیں ہوں دی پوچھ پکڑی انہیں کیا انہیں تو پتہ ہی کوئی نہیں ہاتھی تو میں ایک ہے کلمہ پڑھے نالیہ نے اسلام دا حال ایمی کر دیتا ہے جن دے اتھے جنہ چڑھے انہیں کیا انہیں ہی باقی تے کافر ہی نہیں باقی انہیں تو پتہ ہی کوئی نہیں اسلام دی گل پوچھنی ہے تے مہتاب اسلام کو پوچھنی ہے لفظاں دا قتل کر دے ہو تے پھر میں اگلی گل کی میں کرا دے اسلام دی گل پوچھنی ہے تے شمس الدہا نو پوچھنی ہے اجے بھی نہیں بولے اسلام دی گل پوچھنی ہے تے بدر الدجا نو پوچھنی ہے یا اسلام دی گل اونو پوچھ جنہ اسلام دیکھے ہے یا اسلام دی گل ہونا نہ کچھ تو کنہ دے ہتھے چڑھ گئے ویکھیں کدھرے اے انے والا حال تے نہیں تیرے نال کرن جاگ کے رنگ اے ہی قرآن پیغام دے رہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِحْتَدَوْا این جی ایمان لے کے آؤ جی میں صحابہ لے کے آئے ایمان این جی لے کے آؤ جو میں صدیق اکبر دی علیف تو لے کے علی دی یہ تک سیابہ لے کے
ایمان لے کے بھی آئے نے تے ایمان دے ماڈل بھی نے تے ایمان دے رول ماڈل بھی نے تے اسلام دے آئیڈیل بھی نے انہاں اسلام ویکھیا بھی ہے تے اپنایا بھی ہے پڑھیا بھی ہے تے پہنچایا بھی ہے انیاں کولو نہ سنی پوچھنے ہی تے قرآن کولو پوچھ جگو نا یار تھوڑی مہربانی جنہاں ماں چھوڑی بہن چھوڑی باپ چھوڑے وطن چھوڑیا قبیلہ چھوڑیا جائیداد چھوڑی مارا کھا دیا ساڈی طرح کلینا تے بہ کے گل نہیں کیتی ساڈی طرح پھلاں دی سیج لگی ہوئی تے حضرت صاحب آ کے اگے بہ گئے انج اسلام دی گل نہیں کیتی میں البدایا دا حوالہ دے رہا ایک عورت نے اسلام کو نو دی ساری عبارت پڑھا میرے کو وقت نہیں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک تیرا بھی البدایا دا حوالہ دے رہا میرے آقا علی کی صلاۃ و سلام دے کول ایک بی اپنا نکا جا بچہ لے کے سارے پہنا پرا دات کے نان کے مشرق کلی نکا جا بچہ لے کے شور نو چھڑ کے اسلام قبول کر لیا برادری قبیلہ کمبا ہرشا چھڑ کے تانے کنے برادری مار دی ہوئے گی پنڈ کنے مار دا ہوئے گا گلی کنے مار دی ہوئے گی نکا جا بچہ کم سن بالک نہیں کم سن کم سن کم سن پیران دے آستانے تے جانے والے آئی دین مصطفیٰ میرے حضور نے فرمایا انس ایدی اما نو عائشہ صدیقہ کو لے جا بچہ پاویں کم سن ہے مگر گھر مصطفیٰ دا ہے انو صفا دے تھڑے تے بیٹھے ایسا عرضہ پیش آیا کہ بچہ فوت ہو گیا صحابہ دے بٹن کھول کے غسل دین لگے کریم فرماندن یا انس فضح ادعی امہ حرصیب اس بچے دی اما نو تے بلا کے لایا سارا کچھ کر چڑھن لگی ہوتے اجے بھی انہوں دسیا بھی غسل بعد ہو دیا جے پہلے دی اما تے لے کے بچے دی اما آئی نہیں تے جدہ ایک کوئی پتر ہوئے تے داد کے نان کے چھڑ کے آئی ہوئے تے اسلام قبول کیتا ہوئے تیرے تے داد کے بھی کملی والے دے غلام تیرے تے نان کے بھی کملی والے دے غلام تیرے تے پراوی کملی والے دے غلام کیوں نہیں بول دے تسی جنہوں یقین ہے میں بولا تے فوت ہو جاؤں گا او نہ بولو جنہوں یقین ہے میں مر کے بھی نہیں مرتا جے تیری نظر ہو جاگیا کرو نا کی کرنا ہوں دے ہو یار اوکے کوئی فقیر بندہ لبیا کرو یار تھوڑی مہربانی ہوئے گی میرے آقا علی کی صلاۃ و سلام دیو غلامہ آئیاں تے اپنے بچے دے دوویں انگوٹھے انہاں انگلیاں نال پڑھ لے تے پکڑ کے آندی ہیں مولا میرے بیٹے نے تو لے لیا تیری تقدیر تے مراضی نہ مگر میں جنہاں دے کولوں آئی ہاں نا انہاں کہنا ہے اسلام دا پتر کھا گیا ہے اے نبی اندہ پتر کھا گئے اے دین دی نوز باللہ توبہ توبہ نحست اندہ پتر کھا گئے او تے مشرک نے جو مردی بولن یا اللہ جے تے عزہ تے منات دے چانے علیہ نو راضی کرنا چانا ہے تے پھر اے نو قبر اچھ میں اتھانل پاوانگی تے جے آن علی نسلانو اسلام دی وقار تے عزت بکھانا چانا ہے تے پھر آج دی روح لٹا نہیں دے ہون تو آنکھیں تھے میری موٹر اچھ موجود ہے کتاب کون ڈائلاگ نہیں ہے فوٹو کاپی فوٹو لے سکنا تو سویرے جڑے مردی میں آنے کو ترجمہ کروانا اجے اس ماں دے لفظ پورے نہیں سن ہوئے پر انہیں انیا والا نہیں سی نہ کم کیتا انہا صاحب اسلام نے سامنے ویکھیا ہویا سی تو اپنا پتر کدھر ترجمے والا انیا کولوں تے نہیں پڑھاندا تو کدھر صحابہ دا ذکر کسی انے کولوں تے نہیں سندا اہل بیت دا ون سیڈ رو کے ذکر تو کدھر کولوں سننا اسلام نال ہاتھی والا سلوک نہ کرے اسلام نال انیا والا سلوک نہ کرے آکھو تے قرآن پڑھا میں حدیث تے اترا کی کہنا میری نیت اللہ جاندہ ہے تواڑی نیت پتہ نہیں کی ہوئے گی مگر میں ایک گل کہنا چاہنا جڑا بچہ کھڑے ہوں کہ پڑھے نا اِنَّا اَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ ان تو 5 روپے بھی نہیں دیں گے تو منڈے ہی فس کر کے کڑیاں منزلان سنان گے توانو کدے مسلیاں تے کھلون گے توانو ہاں عمرے دا ٹکٹ تے تو انہوں جا کے دینا یا کھوتا رہنا چلایا
جڑا تیری مسجد وچ فجر تو لے کے عشاء تک حی علی الصلاہ سنائے اونوں کدی دتا ہی کدی اپنے امام دا 500 روپیہ ودھان واسطے ٹل لائے چھ کمیٹی دے ممبر تے مان دے نہیں اکی کہندا یار ودھا لن لئیے کدی غور کیتے یہ کہنا تو بڑا سوکھ ہے کسی کو پوچھے ہی علی قرآن نال تے قرآن علی نال کسی نے پوچھے ہی حق علی نال تے علی حق نال ہن میں نہ بولے گا علی دے پتر تے بولن گے نا تو نہ بولے گا تے کی ہوئے گا فقیر دی گل یاد رکھی علی دے پتر دے دھڑ کر بلائے چے سر دمشق دے بازارے چے میں تینو ڈک نہیں سکتا منع نہیں کر سکتا تینو راہ وخا سکنا تیرے کن کھول سکنا تیرے کلیجے نل گل کر سکنا تیرے دل نو جھنجھوڑ سکنا علی دے پتر دے دھڑ کر بلائے چے سر دمشق دے بازارے چے علی دے پتر نے دفن النعت نہیں پڑی وسیعل مددین ایم انقلبی انقلبون حسین نے نیزے دی نوک تے پڑیا تے نام محمد قرآن اچھی آنکھوں ہاں سبحان اللہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَلْتُمْ بِهِ فَقَدْ اِبْتَدَوْا الآن في الذي الله تعالى قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه بوالده وولده بوالده وولده والناس أجمعين آقا علیہ السلام صحابہ نو بلایا کول بٹھایا لبانو ہلایا پھر کریم بولے کرم بولے عظیم بولے عصمت بولی رحیم بولے رحمت بولی امین بولے امانت بولی سخی بولے سخاوت بولی نور بولے نورانیت بولی ہادی بولے ہدایت بولی سراج بولے روشنی بولی امام بولے امامت بولی حضور بولے رب آپ بولے میرے آقا علیہ السلام آپ فرمانے ہیں بڑے وچ کوئی بندا اونی دیر کی کر مومن نہیں ہو سکدا قاری تے ہو سکدا ہے عالم تے ہو سکدا ہے شیخ القران تے ہو سکدا ہے شیخ الحدیث تے ہو سکدا ہے وڈا نمازی تے ہو سکدا ہے وڈا قاری تے ہو سکدا ہے وڈا مجاہد تے ہو سکدا ہے مگر مومن سکدا جنی دیر تیک ماں تو زیادہ بیٹے تو زیادہ باپ تو زیادہ بہن تو زیادہ جداد تو زیادہ پیسے تو زیادہ قبیلے تو زیادہ ہر چیز تو زیادہ مصطفیٰ نال پیار نہ کرے قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقتنفتموها وتجارة تخشون كفادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين.
قرآن بھی یہی کہنا ہے ہر چیز تو زیادہ یہ میرے حبیب پیار نہیں کرے گا تو مومن نہیں پھر قرآن سن لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ جو ہو ہی نہیں سکتا جڑا پیار کملی والے نال کردا ہوئے نال دنیا نال ویوں نہیں کرے نال زمین نال ویوں نہیں کرے نال جگہ دا نال ویوں نہیں کرے فرمایا ایمان اج لے کے آ جو میرا صدیق لے کے آیا ہے جو میرا فاروق لے کے آیا ہے اج لے کے آ جو عثمان غنی سنوں لے کے آئے جن میرا حیدر لے کے آئے جن میرا عمار لے کے آئے جن میرا سہیب لے کے آئے جن میرا خبیب لے کے آئے جن عبداللہ بن عمر لے کے آئے جن عبداللہ بن زبیر لے کے آئے اجمعی ہماری اپنی شعیب بن نافی کی عن جدہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الخلق اعجب الیکم ایمانا بلیو میں حدیث تو پیغام دروانا ہے میں چٹکلے تے تماشے تے اداکاری تے فنکاری کرن نہیں آیا مدینے والے دی نوکری کرنا ہے مسجد وچ بہ کے خطیب نو بلا کے مت تو دے کولو کسے کہانی تے چٹکلے تے مزے تے سواد لیا کر ثواب لینے تے پھر نصاب بھی لیا کر کیونکہ جدے کول نصاب نہیں اودے کول ثواب نہیں جدے کول ثواب نہیں اودے کول نصاب نہیں جاگو کہ نہیں جاگدے تسی حضرت عمر بن شعیب اپنے باپ اور اپنے دادا تو روایت کرتے میرے حضور نے فرمایا صحابہ جاندے ہو کیڑی مخلوق دا سب تو زیادہ عجیب ایمان جاندے ہو صحابہ جاندے تے ہونے نے نا اسی دنیا دے استاداں کولو پڑھ لویے تے کھلون نہیں دیندے زمانے نو تے جڑے عرشاں دے لاڑے کولو پڑھ دے رہے نے جاندے تے ہونے نے یار بولے کرو یار تھوڑی مہربانی میں پوری حدیث پاک دوسری بھی نہیں پڑھنا چاہتا میں اشارہ کر دینا حضرت سبحان رضی اللہ عنہ آپ راوی نے حدیث پاک میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرما ما فوق قبر صحابہ جان دیو تہاڈے سراں تے کی ہے تے باہر ویڑے چ بیٹھے سن تے سراں دے اُتے کی آسمان ہی ہے نا جان دے سن صحابہ اُتے آسمان ہی ہے پھر بھی آندے سن نہیں اللہ تعالی دا رسول ہی جان دے تو تم ہی انجی مان لے کے آنا تو تے کہنا کندھ پیچھے نہیں جاندے تھے اتھے نہیں جاندے تھے اتھے نہیں جاندے تے انج نہیں جاندے تھے انج نہیں جاندے سونے دا تے علی بول کے کہندہ ہے سلونی اما شیتم دون العرش میں علی ہاں میرے کو لے پوچھو ہے عرشو پار پوچھو یا فرشو پار پوچھو بول دیو کہ نہیں بول دے تے سونا تے پھر سونا ہے سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا بولو لکھاں تیرے تے مینو شار آخیا ہولی ہولی پڑھو مت کو فوت ہو جائے بچوں لکھاں تیرے تے درود تے
ਲੱਖਾਂ ਤੇਰੇ ਤੇ ਦਰੂਦ ਤੇ ਤੇ ਤੁਸੀਂ ਜੇ ਸੋਹਣੇ ਅਲ ਸਲਾਮ ਕਰ ਲਓ ਨਾ ਤੇ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਭੇਜਦਾ ਤੇ ਫਿਰ ਆਖਵਾਂ ਜ਼ਰਾ ਮਿਲ ਕੇ ਮਜ਼ਾ ਆ ਜਾਏ ਜ਼ਰਾ ਲੱਖਾਂ ਤੇਰੇ ਤੇ ਲੱਖਾਂ ਤੇਰੇ ਤੇ ਕਾਲੂ ਅਲ ਮਲੈ ਦਾ ਇਮਾਨ ਅਜੀਬ ਹੈ ਕਰੀਮ ਫਰਮਾਨ ਸਹਾਬਾ ਦੱਸੋ ਸਹਾਬਾ ਬੋਲ ਕੇ ਰਸ ਕਰ ਦਿਲ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਫਕੀਰ ਕਹਿਲਾਨੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਹਜ਼ੂਰ ਸ਼ਾਹ ਜੀ ਸਿਰਫ ਦੁਆ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਫਕੀਰ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਸਹਾਬਾ ਦੀ ਅਰਜ਼ ਮੈਂ ਆਪਣੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਬਿਆਨ ਕਰਨ ਦਾ ਵੀ ਹਾਂ ਸਹਾਬਾ ਬੋਲੋ ਕਿਦਾ ਇਮਾਨ ਅਜੀਬ ਹੈ ਸਹਾਬਾ ਰਸ ਕਰ ਦਿਲ ਕਰੀਮਾ ਆਕਾ ਅਜ਼ੀਮਾ ਆਕਾ ਰਹੀਮਾ ਆਕਾ ਅਮੀਨਾ ਆਕਾ ਸਾਫੀਕਾ ਆਕਾ ਮੁਹਸਿਨਾ ਆਕਾ ਮੁਹਸਨਾ ਆਕਾ ਨੂਰਾ ਆਕਾ ਸੁਨੂਰਾ ਆਕਾ ਸ਼ਾਹਿਦਾ ਆਕਾ ਮੁਬਸ਼ਿਰਾ ਆਕਾ ਸਿਰਾਜਾ ਆਕਾ ਮੁਨੀਰਾ ਆਕਾ ਫਜ਼ਲਾ ਆਕਾ ਕਬੀਰਾ ਆਕਾ ਦਿਲ ਆਕਾ ਜਾਨ ਆਕਾ ਇਮਾਨ ਆਕਾ ਏ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦਾ ਇਮਾਨ ਅਜੀਬ ਇਮਾਨ ਹੈ ਇਮਾਨ ਇੰਜ ਲੈ ਕੇ ਆਓ ਜਿਵੇਂ ਸਹਾਬਾ ਲੈ ਕੇ ਆਏ ਤੇਰੇ ਇਮਾਨ ਦੀ ਵੈਲਿਊ ਕੀ ਹੈ ਤੇਰੇ ਇਮਾਨ ਦਾ ਸਟੈਂਡਰਡ ਕੀ ਹੈ ਤੇਰੇ ਇਮਾਨ ਦਾ ਮਿਆਰ ਕੀ ਹੈ ਤੇਰਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣੋ ਸਹਾਬਾ ਕਿਹਦਾ ਇਮਾਨ ਅਜੀਬ ਹੈ ਕਿਹੜੀ ਮਖਲੂਕ ਹੈ ਸਹਾਬਾ ਅਰਜ਼ ਕਰ ਦਿਲ ਆਖਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦਾ ਇਮਾਨ ਅਜੀਬ ਇਮਾਨ ਹੈ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਣ وَمَا لَهُمْ لَا يُؤْمِنُونَ وَهُمْ عِنْدَ رَبِّهِمْ وَهُمْ عِنْدَ رَبِّهِمْ فرشتیاں دا ایمان عجیب ایمان کیویں ہے اے صحابہ اوتے ہر ویلے اوتے فضل کول اودی رحمت کول اودی قدرت کول اودے جود و سخا دے سمندر وچ غبطہ زمین کرن والے انہاں دا ایمان عجیب نہیں صحابہ بول کے رس کر دے ہی قالو کریم پھر نبیوں دا ایمان عجیب ہے حضور فرماتے ہیں وما لہ اجی میں اسی نہیں ایک دوسرے نال او کی ہے سرکار نے کیڑے پیار نال آکھیا اسی وما لہ جو نبیوں دا ایمان پھر عجیب ہے جو فرشتوں دا ایمان عجیب نہیں تے پھر نبیوں دا ایمان عجیب ہے فرمان نہیں یا رسول اللہ کیوں فرما بل وحی ينزل علیہم انہاں تے وہی نہیں اتردی ਉਹਨਾਂ ਦਾ ਈਮਾਨ ਵੀ ਅਜੀਬ ਨੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਹਜ਼ੂਰ ਫਨਹਮ ਫਿਰ ਸਾਡਾ ਈਮਾਨ ਅਜੀਬ ਹੈ فرمایا وما لكم لا تؤمنون وانا بين اظهركم تہاڈا ایمان کیویں عجیب ہے تساں میری انگلی نال چن ٹٹدا نہیں ویکھیا سبحان اللہ نہیں ذرا بولیں گا تے میں اگلے جملے بھی بولاں گا سبحان اللہ تساں میری انگلی نال چن ٹٹدا نہیں ویکھیا سورج ڈوبا مڑدا نہیں ویکھیا جگ پرندہ ہویا چشمیاں دا پانی نال نہیں ویکھیا خوہ کھارا مٹھا ہوندا نہیں ویکھیا عرض کے دن پھر حضور پتہ نہیں کیڑی مخلوق دا ایمان عجیب ملات لائٹ لانا لیا ملات دا جشن سجانا لیا اپنے گاؤں دی مسجد آباد کرنا لیا کریم فرما دے گی ان عجب الخلق الی ایمانا لقوم یقولون من بعدی یجدون صحفا فیہا کتابا
صحابہ سب تو عجیب ایمان فرشتے دا نہیں نبیوں دا نہیں تہاڈا وی نہیں سب تو عجیب ایمان انہاں لوکاں دا ہے جنہاں مینوں ویکھی ہی کوئی نہیں نالے قرآن پڑھیا ہے نالے میرے یاراں دا عشق پڑھیا ہے محبت پڑھی ہے تے 1400 سال تو بعد ہی نعرے لانے نے آقا میرا سونا تے سونے سونے نے آقا میرا سونا حلیمہ دا پیارا تے آمینہ دا چے آقا میرا سونے سونے نے سونے سونے نے سونے سونے نے نہیں پانچ تن کا نوکر جڑا میں پانچ واری پڑھا تو پانچ واری سبحان اللہ آکھے سونے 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 ليس بفظ ولا غليظ ولا ثقاب في الأصوات اسمه في السماء محمد وأحمد وهو خاتم النبيين اسم أمي آمنة واسم أبي عبد الله واسم أخي علي واسم صديقه أبا بكر الصديق سونے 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 زور لا کے کہا یار سونے سونے ہن جواب دے میرے لالا آقا میرا سونا حلیمہ ان عاشقاں وچوں اک عاشق ہے جدا نام بلال کیونکہ قرآن و سنت بیان کرنے والے بندے واسطے مشکل ہوندا ہے نا ڈائریکٹ تابائی تے جاوے پہلے صحابی دا ذکر ہونا ضروری ہے میں ایک گل انہاں دی کر دینا ایک پھر دو سرکار ویسے پاک نہیں کر دینا کر دا وی بلال پاک دی گل کر دا وی گل جدو میرے آقا علیہ السلام آپ دا وصال مبارک ہو گئے مدینہ طیبہ اندر عاشقاں دی حالت ذرا ویکھن والی ہے آسماں بھی حیران ہے زمین ساکاں نے کدھر لکڑی دے تھمے دے رونے دی آواز ہے کدھر جنہ دی آواز ہے رون دی کدھر حور و غلماں دی چیخاں دی آواز ہے مگر سنو سنو او لکڑی دے تھمے وچ تے دل کوئی نہیں پر بلال وچ تے دل ہے حضرت بلال پاک میرے نبی عید خطبے دیون بلال نال ٹیک لگاون میرے سونے نبی نہ لین منگل بلال پیش کرن میرے سونے نبی مسواک منگل بلال دیون اے حالت سارے دی رو رو کے غیر ہو گئی ہے مگر بلال دی حال ذرا ویکھن والی ہے حضرت بلال میرے نبی دے وصال نو چند دن گزرے نے کدی بازار وچ روندے گزرتے نے کدی نماز وچ روندے نے کدی تہجد وچ روندے نے اذان دینی چھوڑ گئے نے آخر بلال نے فیصلہ کر لیا ہے لا اريد
أريد المدينة بدون رسول الله میں اپنے نبی تو بغیر اس شہر وچ جی نہیں سکدا اس شہر وچ پر نہیں سکدا اس شہر وچ رہ نہیں سکدا بلا اتحمل مقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم خالیا حضرت بلال بول کے کہنا صحابہ میں نو دسو میں او جگہ کیویں ویکھاں جتھے مینوں نبی بیٹھدے نظر آؤندے سن ہن نظر نہیں آؤندے میں منبر کیویں ویکھاں میں مسجد مصلی کیویں ویکھاں کدی مسجد دی دیوار نو پچھدے نے کدی منبر و محراب نو پچھدے نے کدی سونے نبی راہ گزر وچ روندے پچھدے نے او رستے او بولو اکے جدو سرکار گزر دے سن مینوں خوشبو آؤندی سی میں پیچھے چلا جاندا اگے مینوں کریم مل جاندے ہن حضور کتھے نے میرے آقا کتھے نے میرے تاتا کتھے نے میرے مولا کتھے نے میرے آقا میر کتھے نے جواب کوئی نہیں آؤں گا حضرت بلال پاک آپ جدو مدینہ طیبہ کو رخت سفر بنی ہے واپس جا رہے نے شام میں شہر حلب جان دا ارادہ کر لے حضرت بلال نو بڑے بڑے صحابہ نے روکیے بلال کے نہیں سرکار صدیق اکبر جنہاں نے آپ نو آزاد کروان لڑ کلیدی کردار ادا کیتا جناب کی بارگاہ وچ کہندے ہیں اوے بلال میرے نبی دا شہر نا صفی حضرت بلال نو جدو اے آواز سنائی دتی صدیق اکبر دی پر بخاری حضرت بلال بول کے کہنے ہیں یا ابا بکر ان قلت انما اشتریتنی لنفسی فامسکنی وان اشتریتنی للہ للہ فدعنی مینو اپنی ذات لی آزاد کروایا پھر مینو ڈک لے پھر مینو بن لے پھر مینو پکڑ لے تے رب دی رضا لئی آزاد کروایا تے پھر اللہ دا قرآن وسیجنبھا الاتقى الذی یؤتی ماله یتذکر وما لأحد له من نعمة تجزى الا ابتغاء وجه ربه الأعلى صدیق قرآن آندا تو مینوں اودی رضا لئی چڑھایا سی ہتھ بننے تے راہ چھڑ دتا چلے گئے دنیا مدینے آندی ہے بلال چلے گئے چلے گئے دنیا آندی بلال چلے لا اريد المدينه لا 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 اريد المدينه لا لا چلے شام دے شہر حلب ڈیرے لال ہے چھ مہینے گزر گئے خواب اندر کریم آئے فرمان تاریخ دمشق لابن عساکر 38 جلد میرے کول موجود ہے مغادی گل جفو
سونا خواب وچ ملیا بلال نو شام دے شہر حلب وچ کر ستے ہوئے حضور آئے کلیاں بہ کے تو سنے گا تو پھر تیری معراج ہو جائے گی تو مولوی سمجھتا رہ گیا گل کوئی ہو رہا ہے لفظ سنی غور کریم فرما دے میں غادی گل جب وقت میں غادی گل جب یا بلال اما ان ملک ان تدورنی بلال میرا شہر چھوڑ آیا ہے جویں آیا ہے اویں واپس آ سفنے دے وچ ماہی ملیا میں گل وچ پا لیا با پھر چھڑنا جا جڑے تسی ستے ہو اجے بھی نہیں بولے ایک شعر میں تھوں سنانا پھر بھی نہ بولے تے میں گل کلوز کر دیاں گا پھر میں گل اگے نہیں چلا سکاں گا مگر میاں صاحب دا ایک جملہ میں کہہ دینا نسبت شینوں شیواں وچوں کر دیندی اے آلہ کستوری دی قدر پچھانے کولے ویچن والا حضرت بلال پاک بیوی نو نہ لائے اولاد مبارک کوئی نہیں اسی ویلے رکھتے سفر بنیا المختتر جناب بلال پاک آپ دی رفیقہ حیات عرض کر دیا حضور دن تے چڑھ لین دے ہو حضور پو تے پھٹ لین دے ہو میں دن کنے ویکھے آئی پو کنے ویکھی چل چلیے چل چلیے چل چلیے چل چلیے مدینے نو ساواں دا پتا کوئی نہیں بن تکیا حبیبا نو جیون دا مزہ کوئی نہیں چل چلیے چل چلیے اے موضوع پھر کسے بیان کراں گے تہاڈا پڑھ دینا حضرت بلال پاک دی گل پھر کراں گے تہاڈے بس دی گل نہیں میں حضرت اویس دی گل کرنا بس جی ان عمر بن خطاب رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان رجلا یاتیکم من الیمن ایک باری پھر ریکویسٹ ہے اچھا والا اکو جرا لکھے ہو وہ جتے تسا چھوڑ دیتا ہے نا میں تسی بھی پچھتاؤ گے تو میں بھی کیونکہ گل سرکار دی سی مگر ہن میں اتھوں ہی پڑھاں گا کیونکہ موضوع لکھیا سی تسا میں ادھر تک آ رہا سا میں اتھوں تکن آ رہا سا پھر پورا کراں گے نا پورا انج نہیں پورا کری دا نا سرکار ویسے کرنی رضی اللہ تعالی کون چل چلیے
चल चलिए चल चलिए मदीने नो सावा पता कोई नहीं दिन तक यहाँ भी चल चलिए चल चलिए चल चलिए मदीने सावा पता कोई नहीं दिन तक यहाँ भी बाबू जीवन दमदा चल चलिए लब खिल पोसल जद तू से दिल दी मांगड़ी कोठड़ी दे दर खुल वैसल जद तू से जड़ी गुजरी रात मतकड़ी दी जद तू से नशार मैं तुझी कमली नो लग मुल वैसन जद तू से चल चलिए चल चलिए चल चलिए मदीने بلال پاک خراما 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 مدینہ پاک وچ پہنچے آئے جدو مدینہ وچ پہنچے نے ہجر دے صدمے جاگ گئے بلال نے یار دی گلی ویکھی یار دی گلی ویکھی او یار دی گلی ویکھی حضرت بلال جدو مدینہ پاک آئے نے کدی رکھاں نو پوچھ دے نے اوے رکھو میرا یار ویکھیا جے نی گلیو میرا ماہی ویکھیا جے وے بازارو وے لا اکسی والے قدم پھر کدے گئے میرے حضور کتے نے مگر رخ وی رو پے نے گلیاں رو پیاں ویندیاں ویندیاں مدینہ طیبہ دے بچے آ گئے نے بوڑھے آ گئے نے جوان آ گئے نے یار آ گئے نے مسجد نبوی شریف اندر جدوں بلال پاک داخل ہوئے نے میری سرکار دے روزے تے نظر پئی ہے بول کے رز کر دے نے لجپالا بلال آ گیا ہے نوکر آ گیا ہے تیرے نات مارا کھانا لا تیرے نات پتھر کھانا لا تیرے نات میں لوکا گسی بھی ہے سونا ملو ایک واری چہرہ وخا دیو میرے کریم دے روزے تے ہل چلے فرشتے قطار در قطار بلال دے بوسے لے رہے
حضرت بلال پاک میری سرکار دی قبر نال چمٹ گئے نے گر گئے نے کدی مٹی چوندے نے عشق دے جنے انداز میں بلال تے مٹ گئے نے حضرت بلال پاک اجے رو رہے نے اذان دا ٹائم ہو گیا حضرت بلال پاک کی بارگاہ چ کدی ابو بکر عرض کر دے کدی عمر عرض کر دے کدی عثمان عرض کر دے کدی علی عرض کر دے کدی ابو ہریرہ عرض کر دے کدی تنحاز کر دے کدی کوئی عرض کر دے کدی کوئی عرض کر دے بلال کسی دی گل منن واسطے تیار نہیں حضرت علی المرتضیٰ دی بارگاہ چ صحابہ نے عرض کی اے علی حسنین نو بلا علی حسنین نو بلاؤ نبی دے دوویں پتر جدو جڑ کے آن گے نبی دی تصویر نظر آ جائے گی بلال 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 نا نہیں کر سکل گے تسی بلا لو بلاؤ حسنین نو بلایا گیا کریمین نو بلایا گیا عظیمین نو بلایا گیا شریفین نو بلایا گیا وسیلتین نو بلایا گیا شہزادے آئے نے بلال قدم چوم دے ہاتھ چوم دے نے نالے عرض کر دے نے حسین نانا کتھے گئے نے حسن ان سجدیاں وچ کدے کدے تے بیندے ہو کدی پوچھتے چڑھ دے ہو شہزادے بھی رو لگ پے نے شہزادے نو عرض کیتی گئی حضور تسی آکھو اسی اذان سننا چاہنے ہاں ابن اساکر تے ملفظ پڑھنا چاہنا حسنین بول کے کہن دل نشتہی ان نسمع اذانک الذی تؤذن لرسول اللہ اے بلال سنو او اذان سناؤ اے بلال کوٹنی چ پھولا والے ہو انہاں لفظاں تے غور کریا جے کلی پایا جے حسن حسین دوویں بول کے آنے نے اے بلال او اذان سناؤ سڈا دل کر دے او اذان میرے قاری زاہد صاحب کدی فقیر نو یاد کرو گے جملے غور نہ سن لینا فرمایا بلال نشتہی ہم چاہتے ہیں حسنین جڑی اذان چاہتے نے او بلال علی اذان او بلال علی اذان تسی بولی نہیں تنو پتہ ہی نہیں نشتگی ان نسمع اذانك الذي تؤذن لرسول الله صلى الله عليه وسلم اذان سناو جڑی ساڈے نانے دے سامنے دے دے سو ہن انکار دی گنجائش نہیں چبوترے تے چڑھ گئے نے فرما دین اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اذان جاری پڑھتے پڑھتے جدو ان جملے تے آئے اشہد ان محمد رسول اللہ آپ کی عادت سی سرکار دا نام لیندے انگلی شہادت والی میرے نبی ال کر دے اج انگلی وی ہوئی جگہ وی ہوئی مسجد وی ہوئی اذان وی ہوئی پر سونا بزاغر نظر نہیں آئے بلال غش کھا کے گر گئے حضرت بلال بے ہوش ہو گئے آپ پانی دے چٹے دم کر کے مارے آپ اٹھے نے حسنین دے کے ہاتھ جوڑ لے لے حسن حسین نانا نو شکایت نہ کرنا
خون سونا نظر نہیں آدھا اذان کیویں دیواں اس بلال دے نقشے قدم تے چلن والا اک دوسرا عاشق ہے جدا نام ویسے عمر بن الخطاب رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان رجلا یاتیکم من الیمن عمر سونا میں حضرت عمر سونا میں حاضر اے میرے آقا حکم فرمایا عمر میرا جبا لے لے چھوڑ دے بیٹھ عمر بیٹھ عمر آ گئے فرما عمر جی حضور فرما میری چادر لے لے کرتا لے لے عمر لے لے جناب عمر پکڑ لے حضور دا کرتا مبارک آقا کی کرنا میدا فرمایا تیکم من الیمن ان رجلا یاتیکم من الیمن ایک بندہ یمن تو آئے گا علی جی سونا تم ہی نال آ جا سن میں حاضر آقا عمر نال بلال نور لا دیو فرما نہیں صہیب نور لا دیو نہیں طلحہ نور لا دیو نہیں ابو ہریرہ نور ملا دیو نہیں علی ملاؤ جب پھالواؤ کمینیاں نو وکھاؤ اے اکٹھے رہندے حق چاریا کتنے دلکش تیری محفل کے نظارے ہوں گے کتنے دلکش تیری محفل کے نظارے ہوں گے جب تیرے سامنے سب یار پیارے ہوں گے کتنے دلکش تیری محفل کے نظارے ہوں گے تیرے سامنے سب یار پیارے ہوں گے فرمایا علی عمر میرا کرتا لے لو یمن تو ایک بندہ آئے گا صحابہ ذہین نے صحابہ ذہین نے ایمان انج لیا جویں اے لے آئے اے میرا مضمون سی صحابہ ذہین نے عرض کر دے نے جنہاں نو بندے دے آون دا پتہ ہے اس بندے دا کوئی نام بھی تے ہوئے گا صحیح مسلم پڑھ لیں
صحیح مسلم پڑھ رہے ہیں اوریجنل کتاب میرے اگے ہے کوئی زیر زبر پیش بھی نہیں تے جنرل بک ہے فرمایا یمن تو بندہ آئے گا عرض کر دین سونا جڑا یمن تو آئے گا خدا نا کی او دا دادا مدینے نہیں آ او دا بابا مدینے نہیں آیا مدینے رہن والے او ہے ہی کوئی نہیں یمن کتھے مدینہ کتھے یمن کتھے مدینہ کتھے فرما دا نا یقال له اویس او دا نا اویس کرن دا رہن والا ہے یمن تو آئے گا اینیاں خبراں اینا علم اینا کرم سونا ہن ہے وے فرمایا ہے وے آوندا کیوں نہیں ہن ہے وے سونا آوندا کیوں نہیں کریم فرماندے نے لا یدہو لا یدہو لا یدہو بالیمن لا یدہو بالیمن غیر ام اللہ او دی بوٹی اما او دی بوڑی ماں ماں اپنی ماں نو روندیا چھڈ کے پیراں کول نس جاون والے اپنی ماں نو روندیا چھڈ کے مولویاں نال نس جانا رہیا اپنی ماں نو روندیا چھڈ کے تو جناب والا خطیباں نال نس جانا لیا نعت خانہ نال نس جانا لیا سیابی تے نماز وی پڑھن جان دل تے ماں نو پچھ کے جان چھکے جان سونے تو وڈا پیر کوئی نہیں سونے تو وڈا خطیب کوئی نہیں مگر سمجھ لینا ایمان جلیا میرے نبی پاک علیہ السلام دے غلاموں بڑا لطف آیا بڑا مینوں مزہ آیا اللہ تہاڈی عمر وچ برکت دے تہاڈے تے رحمت نازل کرے تہاڈے تے کرم نازل کرے آمین تے کہہ دیو اللہ تہانوں اگلے سال تو پہلے پہلے یا مدینہ وخائے یا مدینے والا وخائے رنگ لگ گئے رنگ لگ گئے آمینہ دلال والے رنگ لگ گئے آمینہ دلال والے رنگ لگ گئے رنگ لگ گئے بولو رنگ لگ گئے آمینہ دلال والے رنگ لگ گئے سونے دا سانو خیال دنیا تو وکھرا جمال سنگ رل گئے سنگ رل گئے سنگ رل گئے اے میرے قاری صاحب میرے نال بیٹھے رہے نے سنگ رل گئے آمینہ دلال والے رنگ لگ گئے آمینہ دلال والے رنگ لگ گئے آمینہ دلال والے رنگ لگ گئے سونے دے مدینے دا شان میرا آقا نبیاں دا سلطان سب من گئے سب من گئے سب من گئے آمینہ دلال رنگ لگ گئے آمینہ دلال رنگ لگ گئے مدنا ویسے یمن تو آئے گا آقا ہن کیوں نہیں آدے اویس ہن ہے نے کیوں نہیں آدے لا یدعو بالیمن غیر ام اللہ فرمانا دی امائے نظر بھی کمزور ہے کچھ روایا کچھ کے بھی ہے نبی میاں نے
ویس خدمت کر دینے شتر پانی کر دینے مزدوری کر دینے امی نو کھلا دینے امی نو پلا دینے اور کوئی اولاد بھی کوئی نہیں ویس تا نہیں آن دے میرے نبی دی بارگاہ چ صحابہ عرض کر دینے اللہ دے نبی یمن تو بندہ آئے گا او دا نا ویس ہوئے گا ویس نا دے کئی بندے ہو سکتے نے کوئی ہور نشانی دس دے ناو ویس علاقہ یمن کرن دی نسبت آئے گا ویس نا دے ہور بندے بھی ایک پنڈ چ ہو سکتے ہیں کوئی ہور نشانی دس دے وہ اسلام دا حالات ہی آلا نہ کریں من جا انہاں نو پتہ ہے من جا نام ویسے کیڑی قرآن دی آیت اتری ہے جی دے لکھیا ہو ویسے من جا نہ کر من جا نہ کر سبحان اللہ سب سے اعلی سب سے والا والا کوئی ہور نشانی قد کان بھی بیاد فدع اللہ فادحبہ الا موضی الدینار ابھی ترغم فرما انہوں نے جسم سے سارے دے سارے جسم سے برستی بیماری دے داغ دے انہوں نے ایک دن آپ پہ رب کو دعا منگی اپنے لے رب سارے داغ ہی مٹا دیتے ہیں تو انو کی پتہ ہے میرے جسم تے کنے داغ نے پر نبی نو ایک ایک امتی دا پتہ ہے ملے انہاں نو میرا جبا بھی دبیا جے نالے عرضاں بھی کریا جے نالے کہہ دیا جے ویس سونا کہندا ہے میرے غلاماں لئی دعا کرنے وہ عزیزان گرامی بڑی تلاش کی تھی بسیار کوشش کی تھی مگر جناب فاروق اعظم دے دور آ گئے جدو خطبہ حج پہ دینے نے آپ نے فرمایا ہے او یمن تو دنیا آئی ہے امیر المومنین دنیا آئی ہے میں ساری عبارت پڑھا مگر وقت اجازت نہیں دینا میں صبح کلاس بھی بیٹھے ہوئے میں آخری کلمات کہنے لگا کوئی دنیا آئی ہے حضور اسی آیا فرمایا کوئی اویس نہ بھی بلا آیا ہے حضور ایک بکریاں نہ چھیڑوے آنگا نہ چھیڑوے بکھرے بالا آیا لائے عمر فرما گرو چھتی کرو میں نے ملاو حضرت ویسے کرنی اٹھانو پہ جلانے نے آپ نہ چچا بھی نہ لے ویس نو پکڑ کے لے کے آئے نے علی عمر پوچھ دے لے تسی کتھوں آئے ہو فرما دے نے یمن تو آئے پنڈ دا نا کیے کہنے نے کرن تو آئے تھوڑا نا کیے فرما میرا نام ویسے ہاتھ لگا کرو ہاتھ اگے کیتا ہے جو رسول دسیا ہے وہ ویکھ لیا ہے ہن تسی دسو تابعین صحابی ہاتھ کیویں چوندے ہن حضرت سیدنا ویسے کرنی آپ نے جدوں بلیا محبوب تحفہ کر دے نا
جملے سننے والے تیری مہربانی ہوئی جدے نہ بندہ کائنات تو زیادہ پیار کرے جدو محبوب تحفہ کال دے پھر تے جیونے دے مول نہیں پہ جاندے نہیں نہ سمجھ جے محبوب تحفہ کال دے جنوں کائنات تحفے کر لے نہیں بولے اوے جدی تھی لئی تحفے رب جنتاں چ کر لے جدے نواسیاں لئی تحفے رب جنتاں چ کر لے او نبی جدو امتی آئیں چو اویس نو تحفہ کر لے خواجہ اویس پیا پیر لا سانیاں خواجہ اویس پیا پیر لا سانیاں کلیاں نے تینوں میرے آقا نے نشانیاں حضرت ویسے کرنی نے نا اگے رکھ لیا نبی پاک دا جبہ فرماندے نے اے عمر علی ایتھے رک جاؤ تے میں آنا تسی جانا نہیں رک جاؤ لدا میں وفادار تیری لدا میں وفادار تیری لدا میں روح ازاں ہے باپ تو بیٹا نماز دی مسجد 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 رجب ہے نا مسجد مسجد روح ازاں ہے باپ تو بیٹا نماز دی مسجد علی کی ہے تو مصلی حسین کا جاگیر کبریا جاگیر کبریا قل اللہم مالک الملک جاگیر کبریا تقسیم ہوئی کچھ اس طرح کعبہ علی کا ہے عرش مولا حسین کا تیری آل دم وفادار تیری آل دم وفادار تیری آل دم وفادار یا سیدی یا رسول اللہ تیری آل دم وفادار تیری آل دم وفادار تیری مہربانی میں شاہ جی نے کہا تھا میں آخری شعر پڑھن لگا سانی ہے زہرا پاک نشانے تیری مہربانی جا کے سنی تیری بڑی مہربانی ہوئے گی آندھی میں ایک چراغ سرے شام بچ گیا آندھی میں ایک چراغ آندھی میں چراغ سرے شام بچ گیا زینب سیدہ زینب سیدہ زینب کو دو دعائیں اسلام بچ گیا تیری آل دم تیری آل دم وفادار بن بھی رہنے غریب دے خدایا بحق کے بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ اگر دعوتم اگر دعوتم اگر دعوتم رد کنی بر قبول منو دست دا
جی میں اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد وبارك وسلم صلى عليه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب الميزان اے مالک و مولا یا پروردگار یا رب کعبہ یا رب کل یا رحم الراحمین اے محفل اپنی بارگاہ چ قبول تے منظور فرما یا رحم الراحمین اس محفل پاک تے صدقہ ساڈی دلی حاجات نو پورا فرما اے مالک و مولا یا پروردگار اس محفل پاک دے صدقے نہ ساڈی دلی حاجات نو پورا فرما یا رحم الراحمین جن نے بھی عاشقاں نے مصطفیٰ تشریف لیا نے یا رحم الراحمین انہاں دی دلی حاجات نو پورا فرما انہاں سب نو حج بیت اللہ دی زیارت نصیب فرما سرکار دے در دی بار بار حاضری نصیب فرما اندرونے بیرونے ملک جنے لوگ پریشان حال نے مولا کائنات مولا علی مشکل کشا دے صدقے انہاں دی مشکلاں نو حل فرما یا الہی جڑے بے اولاد نے حسنین کریمین دے صدقے انہاں نوں اولاد نرین عطا فرما جڑے بیمار نے حضرت زین العابدین دی بیماری دا واسطہ مولا سجاد دی بیماری دا واسطہ اے مالک و مولا یا رحم الرحیم انہاں نوں تندرستی عطا فرما اے مالک و مولا جڑیاں بچیاں کرچ پریشان حال بیٹھیاں نے اما طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ حضرت فاطمہ الزہرا دی چادر دے صدقے انہاں نوں نیک تجائے رشتے عطا فرما یا رحم الرحیمین جڑیاں بچیاں اپنے گھروں دے وچ نے اے مالک و مولا بی بی زینب دے پیروں دے صدقے انہاں نوں اپنے گھروں دے وچ سکون عطا فرما انہاں دے گھروں نوں جنت دے باغاں وچوں ایک باغ بنا یا رحم الرحیمین جڑے ننے منے بچے تشریف لے آئے نے اے مالک و مولا انہاں دے علم چ اضافہ عطا فرما یا رحم الرحیمین انہاں نوں اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما یا رحم الرحیمین علماء حق دا سانو ادب کرن دی توفیق عطا فرما یا رحم الرحیمین قبلہ حضرت صاحب دے اور قاری صاحب دے مال چ جان چ علم چ اضافہ عطا فرما جڑی جڑی انتظامیہ نے یا رحم الرحیمین جن جن تامن کیتا ہے اے مالک و مولا انہاں سب دی دلی